ਸਾਰੇ ਕਲਿਮਾ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਸੁਨੀ ਸ਼ੀਆ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੇ ਆਦਮ ਨੂੰ ਪਰਚਮ ਇਸਲਾਮ ਦੇ ਸਾਏ ਤਲੇ ਔਰ ਪਰਚਮ ਇਸਲਾਮ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਪਰਚਮ ਅਬੂਲ ਫਜ਼ਲ ਅਬਾਸ ਦੇ ਸਾਏ ਤਲੇ ਇਹ ਔਰ ਨੇਕ ਹੋਣ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਦੁਆਵਾਂ ਦੀ ਕਬੂਲੀਅਤ ਦਾ عظیم مرکز ہے مسجد خدا اور پھر اس کے بعد خوش قسمت ہے قوم شیعہ علی دہودار حسین دہزادار بارمی دہ منتظر اور جان صاحب مسجد خدا دے بعد امام بارگاہ سید الشہداء مجلس آدھا مظلوم ہے کربلا دعا ہے میرا اللہ صفی آزاد بانی اساتذہ محترم زوار غلام حسین دے والدین اور دیگر خاندان دے مرحومین دے درجات بلند فرمائے وسیم عباس دی والدہ مرحومہ مغفورہ مؤمنہ مخصوصہ دے درجات بلند فرمائے شہید منت جعفریہ شبیر حسین دے درجات بلند فرمائے طاہر علی نو کامیابی اور کامرانی دل سرفراز فرمائے حاجی فخر عباس دے رزق حلال وچ وسعت اور برکت نصیب اور آخری دعا ہے وسیم عباس کو میرا مالک جناب رباب کی خالی جھولی دے صدقہ علی نو لسکر دا غلام نصیب دعاواں دی قبولیت واسطے بار میدان ولایت دے ظہور تعجیل واسطے مل کے بلند آواز نال خاندان دی تقدیر تے صلوات کیونکہ لگدا اے جے بھی میرے برادر محترم جناب حجت الاسلام المسلمین نصیر حیدر صاحب چبلہ بھی تشریف لے آئے آج دے دن یقیناً پڑھنا مجلس دا عبادت تہاڈا سننا عبادت ماشاءاللہ دامن وقت وچ گنجائش بھی نہیں لیکن تھوڑے وقت وچ مجلس میں پوری چپک سکتا ماشاءاللہ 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 تہاڈی دلی ہے ایک صلوات اللہ
الحمد لله الذي نور قلوبنا لفظ جنہیں ماتم کرنا ہے ٹرا وسط نام کے
آج کا مصیبت دینا آج کا آج کا مسائل دینا وہ سختی مصیبت کی سنیں درا بس زینان کے میں پڑھن گیا مجلس
ਮੁਜ਼ਫਰਗੜ੍ਹ ਤੇ ਇਹ ਮੇਰੇ ਕੋਲ ਇੱਕ ਪਰਚਾ ਲਿਖ ਹੋਇਆ ਹੈ ਇਹ ਵੇਖੋ ਨਜ਼ਰ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ ਹੈ ਕਿਬਲਾ ਮੈਂ ਪੜਿਆ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੈਂ ਪਰਚਾ ਵਿਖਾਇਆ ਵੀ ਮੈਂ ਸਾਰਾ ਸੁਣਾਉਣਾ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਬੰਦੀ ਬਾਦਸ਼ਾਹ ਇਹ ਸਾਰਾ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾਵਾਂ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ ਹੱਕ ਦਾ ਵਲੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਇਹ ਹੈ ਜਦੋਂ ਮੈਂ ਇਹ ਪਰਚਾ ਵਿਖਾਇਆ ਉਹਨਾਂ ਕਹਿੰਦੀ ਵੇਖ ਕੇ ਪੜ੍ਹਦੇ ਹੋ اگر کوئی پوچھے مجلس کیڑی شے دا نام ہے مجلس کیا ہے تو او دس گئے شان اہل بیت فرمان اہل بیت تے ارمان اہل بیت اس دے بعد میں یاد آندا اگر بندہ منبر حسین تے منبر رسول تے منبر علی تے اس مجلس اعلی دے وچ ذاکر عالم واعظ خطیب اگر پڑھن آول آوے ਉਹ ਪੜ੍ਹੇ ਤੇ ਆਪਣੇ ਵਜ਼ਨ ਤੇ ਵੇਟ ਔਕਾਤ ਤੇ ਇਲਮ ਤੇ ਹਿਲਮ ਬੈਠੇ ਹੋਣਾ ਉਸ ਨੂੰ ਸਾਹਮਣੇ ਰੱਖ ਕੇ ਅਗਰ ਸੁੰਨੀ ਸ਼ੀਆ ਦੇ ਨਾਲ ਖਿਤਾਬ ਕਰੇ ਕਲਮਾ ਗੋ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨਾਲ ਖਿਤਾਬ ਕਰੇ ਸ਼ੀਆ ਦਾ ਸ਼ੀਆ ਦੇ ਨਾਲ ਤਾਂ ਦੂਰ ਦੀ ਬਾਤ ਏ ਕਿਸੇ ਮਸਲਕ ਦਾ ਮਸਲਕ ਦੇ ਨਾਲ ਕਿਸੇ ਸੁੰਨੀ ਦਾ ਸ਼ੀਆ ਦੇ ਨਾਲ ਬਲੇਦੀ ਦਾ ਦਿਓਬੰਦੀ ਦੇ ਨਾਲ ਦਿਓਬੰਦੀ ਦਾ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਦੇ ਨਾਲ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਦਾ ਬਰੇਲਵੀ ਦੇ ਨਾਲ ਕੋਈ ਫਸਾਦ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ اگر اپنے علم ہلم وزن ویٹ اوقات نو سامنے رکھ کے اگر گفتگو تو میں بھی نتریاں عنوانات دے زمن وچ گفتگو کراں توجہ ہے ساری دی ہن میرے کول پرچہ تا بڑا سارا لکھا ہویا سنی علماء کرام دی تعداد ہے 13 بڑے مستند معتبر علماء کرام میرے کول نوٹ انہاں بھی لکھا ہے کہ رجب دا مہینہ ہے نا گھر اگر ایک چکدا ہوئے تو وہ کونی مار کر دے تو چپ رہو تیری آواز انہاں تریاں نال نہیں پئی رلدی ਉਹ ਸੁਰ ਨਹੀਂ ਪਈ ਲੱਗਦੀ ਜਿਹੜੀ ਅਸਾਂ ਪ੍ਰੈਕਟਿਸ ਘਰ ਕੀਤੀ ਆਈ ਡੇਰੇ ਤੇ ਕੀਤੀ ਆਈ ਉਹ ਚੁੱਪ ਕਰਾ ਸਕਦਾ ਹੈ ਅਗਰ ਸਾਡੇ ਸੋਜੀ ਜਿਹੜੇ ਅਸਾਂ ਤਾਲੇ ਬਿਲਮ ਸਾਡੇ ਸੋਜੀ ਹੋਣੇ ਸਾਰੇ ਸਾਹਮਣੇ ਤੇ ਸਾਡੇ ਚੋਂ ਕੋਈ ਸੁੱਤਾ ਹੋਇਆ ਹੋਵੇ ਸਾਡੇ ਨਾਲ ਸੁਰ ਨਾ ਲਾਵੇ ਤਾਂ ਅਸਾਂ ਤਾਂ ਆਖ ਸਕਦੇ ਹਾਂ ਨਾ ਬਾਬਾ ਇਹ ਸਾਡੇ ਨਾਲ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਅੱਲਾਹ مسجد نبوی زہرا دا بابا نبیاں دا سردار نبی 1,23,999 نبیاں دی صداقت و امانت و دیانت و فطانت و متانت و ذہانت و عزت و عظمت و عصمت و رفعت و نبوت و رسالت دا سرٹیفکیٹ اور سند لے کے آن والا یتیم عبداللہ محمد مصطفی خیر الورا جیدا کلمہ پڑھ دے سنی شیعہ مسلمان دیرا
وہ نبی مسجد نبوی چوراہے آ کے پڑھائی نماز نماز تو چپ کر گئی بھائی نبی پڑھائی آئی نماز 1400 سال پہلے پڑھائی آئی مسجد نبوی پڑھائی آئی پیچھے پڑھن والے گلوال سرگودا دے کوئی سنی شیعہ نہ بریلوی دیوبندی پیچھے پڑھن والے ہن نبی دے جلیل القدر صحابہ جی نماز نبی پڑھائی تو صحابہ پڑھی ہے نا یہ سنی عالم لکھے علامہ فخر الدین رازی بھائی نبی دی عادت آئی زہرا دے پاک بابا دی عادت آئی زہرا دے پاک بابا دا ودی رہا جدیں آ کے نبی نمازیاں نو پڑھاوے نا نماز نماز جدا پڑھاوے نا نماز دی تکمیل تو بعد نبیاں دے سردار نبی مسجد نبوی وچ اٹھ کھلوے نا کعبے دو نبی چا کنڈ کرے آ صحابہ دو منہ چا کرے کعبے دو کنڈ چا کرے آ صحابہ دے پاسے منہ چا کرے آ نبیاں دے سردار نبی نے اتھا آ کے ایک طولانی خطبہ دیتا عادت جو آئی دین دی کرے آ تبلیغ او دین دی تبلیغ کیڑی آئی نبی توحید بیان کرے آ رسالت بیان کرے آ نبوت بیان کرے آ امامت بیان کرے آ ولایت بیان کرے آ عداوت بیان کرے آ اطاعت بیان کرے آ واجبات بیان کرے آ محرمات بیان کرے آ مکروہات بیان کرے آ مباحات بیان کرے آ مستحبات بیان کرے آ حسنات بیان کرے آ صالحات بیان کرے آ عطیات بیان کرے آ خیرات بیان کرے یہ بھائی نبی دا خطبہ ہے یہ نبی دے خطبے دے عناوینن نبی نا عنوانات تے اپنا خطبہ بیان کریا جدا ہن اج نبی آئے آ کے اس مسجد نبی نبی نے خطبہ بیان کیتا نبی دا خطبہ شروع ہویا یا فی اسنا خطبہ دے رسول نبی دے خطبہ دے درمیان ایک نبی دا بوڑھا صحابی ہے جن دی عمر 80 یا 90 سال ہے سر دے وال سفید ہے داڑھی دے وال سفید ہے ان جوان چپ کر وجہ ہے بزرگ کرے بیٹھے انہاں واسطے ہاں بھائی غلام حسین کل سمجھ آ رہی نا جڑے جوان ہو تو سن نہیں جڑے بزرگ ہو چٹی داڑی والے بزرگاں دے واسطے نبی دا بوڑا صحابی 80 یا 90 سال عمر ہے نبی دے خطبے دے درمیان اٹھے 10 پستہ گزارش کیتی ان ہاتھ چمزے سا کھڑ لگا یا رسول اللہ یا نبی اللہ یا حبیب اللہ یا نبی اللہ یا رسول اللہ یا حبیب اللہ اے زہرا دا پاک بابا تساں جدائی آندے ہو مسجد نبی یا کسے ہور مقام تے او مجلس مجلس بن وندے مجلس مدینہ چھوے یا مکہ چھوے اپنا چھوے یا پرایا چھوے سجنا چھوے یا دشمنا چھوے صحابہ چھوے یا اہل بیت چھوے فرش تے ہوے یا عرش تے ہوے سفر چھوے یا حضرت علامہ فخر الدین رازی سدی عالم اس لکھے علی دی عظمت وہ لکھے نے بولا صحابی آتے یا رسول اللہ اے مجلس دی تھائی ہوے جیڑے ویلے ہوے جس مقام تے ہوے تے دے گھر وچ ہوے جس مسجد وچ ہوے تو سن تو نہ رو او مجلس مجلس بن وندے او محفل محفل بن وندے یا رسول اللہ تواڈی زندگی وچ کوئی ایسی مجلس نہیں کوئی ایسی محفل نہیں تسا خطاب کیتا ہوئے کہ اپنے بھرا علی دی عظمت دا تسا قصیدہ نبل محمد گل سمجھ آ گئی او گوڑا صحابی تھے یا رسول اللہ اساں کیتی ہے میٹنگ لو دیو میٹنگ چپڑ دا میں کیا پریشان تو سب ہو یا رسول اللہ اساں اج کیتی ہے تواڈی نماز تو پہلے میٹنگ اساں مشاورتی اجلاس طلب کیتا ہے یا رسول اللہ ہر مجلس تیرا علی دے پڑھ دیو قصیدے علی دے پڑھ دیو فضائل تے میرے تے حکم ہے رجب تے رجب چلی کعبہ دے وچ آئے تو سالی دی عظمت دا قصیدہ پڑھنا ہے اے توجہ فرمایا یا رسول اللہ اسا کیتی ہے میٹنگ اسا کیتی ہے مشاورت میٹنگ یا رسول اللہ طے ہویا جدا نبیاں دے سردار نبی آ کے خطبہ بیان کریں اسا اپنی خواہش تے فرمائش دا اظہار کر سیے فرمایا رسول خدا نے مسکرا کے بیان کرو فرمایا یا رسول اللہ یا رسول اللہ یا نبی اللہ یا حبیب اللہ اج علی دی عظمت دا سرکار سکو او قصیدہ سناؤ جڑا تساں اج تک نہ پڑھا ہو اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ
अच्छा इतने रोक के गल करा रोक के समझा के भाई सुना होया कसीदा हां जवाब साहब सुना होया कसीदा बिस्मिल्लाह ओ बिलोटे जी वाह बीबी पाक दामन ते वाह ऊंच बिलोटे शाह चंचराग ते भाई जिक्र अली इबादत है ना हैं कोई जिक्र करे जाकिर होए वाइज होए आले होए खतीब होए पेश नमाज होए मुफ्ती होए मुज्तहिद होए बैठे हो ना ये हुन पीछे गुजर है जवादी उसानी जवादी उसानी दे विच वली अमर अल मुस्लिमीन हजरत सैयद अली खामराई दा जुमला पढ़े हैरान होया सुन सो जुमला वली अमर अल मुस्लिमीन जनाबे मर्जे आली कादर आयतुल्लाह सैयद अली खामराई आदेन जवादी उसानी दे विच इना अयाम आजाद दे विच सैयद दी अजमत बयान करो ते बिल अखास सैयद दे मसाइब ते गिरिया करो सुनाए जुमला उना कहे आज ईरान दे कोलो ते मैं खामराई दे कोलो अगर अमेरिका ते इसराइल डरते ते जान वेंदी है उदी पंजा खामराई कोलो पुछो इल्लत ते सबब खामराई कोलो पुछो फरमाया अयाम सैयद दे विच ए सैयद दी मजलिस च वण के हाजरी दे के खामराई रो के पूरे साल दा खर्चा ए सैयद दे तवसुल नाल हासिल करे बिस्मिल्लाह करा अहले मिंबर मिंबर ते नहीं आया वाह यार पहले नहीं समझ आई तो हम तो समझ आ सकती है आया साथ एक स्पीकर आई ने कौम असेंबली दा ए आईन दी शेख के पे 62 ते 63 जद वो लागू होई ओदे बाद उन उस घर भेज दिता ओ यार तोडा स्पीकर तोडा वजीर आजम तोडा दाड़ी मोड़ एमएनए ते एमपीए ते मिनिस्टर ते मुशीर ते वजीर 62 63 दी शेख दे उते पूरा नवतरे दा घर लगा वेंदा है ए मजलूम मिंबर हुसैन ने जदे वास्ते कोई आईन नहीं कोई कानून नहीं कोई जाबता हयात नहीं बिस्मिल्लाह सैयद वाह वाह कोई अहलियत नहीं अगर उठा अहलियत है वाली असेंबली ईवाने बाला ईवाने जेरी एमपीए एमएनए बनन वास्ते आज तुम्हारे को कानून आ गए 62-63 से पूरा उतर दे या नहीं ये तुम्हारे को 72 का कानून है ना बिस्मिल्लाह देखो 72 दी ये बचाई हुई उस शरीयत ते पूरा उतर दे या कोई नहीं उतर दा बिस्मिल्लाह करा इस मिंबर दा अहल है या कोई ना खुदा रा समझो मजल सचो पैगाम लो बिस्मिल्लाह गल समझ आई ओ बूढ़ा सहाबी है ओ गल भूल ना मुझे याद है ना बूढ़ा सहाबी या रसूल अल्लाह अली दी अजमत दा कसीदा मेरे बुजुर्ग दादा जान अल्लाह उन्हें घड़ी के रहमत करे सैयद हसन शाह जानी आ गई माशाल्लाह सुनिया ने ना मैं बता दा जाकिर आले में वाइज खतीब मैया कोई है अगर खलूस दे नाल इस मिंबर ते आवे वो जाकिर फौ के तहते बैठे हो ना वो हाफिज है गैर हाफिज है कोई तालिबे अगर खलूस दे नाल मिंबर ते आवे मिंबर हुसैन ते ए एडा करीम ते लजपाल ए खराना लोग ना भूल वेंदे इस जिक्र दे सदके कुछ अलकाबात मिल देन ते ना मिल देन ओ तुसा दे दे ओ इस घराने दी इज्जत ते सदके हसन शाह जावे या अली ना भाई हसन अली शाह अगर ऐलान करो ना हसन अली शाह लोग ना जान दे बुलवार कहे पड़े जवार गुलाम हुसैन को नो जानी या अली कहे पढ़ने जानी या अली कौन पढ़ किए जानी या खलूस की जरूरत है खलूस की जरूरत है मिंबर ते आवण वास्ते गल समझ आ रही मैं मुकामा चा माशाल्लाह ओ सहाबी या रसूल अल्लाह अली दी अजमत दा कसीदा अली दी अजमत दा कसीदा बस ओ पढ़दे आए किबला उस्ताद उल आलम हसन शाहजान यानी दो मकामात ते नबी ने अली दी अजमत वखरे रंग विच बयान की थी सर जाओ दो मकामात ते नबी ने अली दी अजमत अनोखे रंग विच अनोखे अंदाज विच
وکرے دے سونے الفاظ بیان کیتی ایک پالانا دا ممبر بنا کے غدیر خوب دے میدان وچ اور دوسرا صحابہ دی کاہش و فرمائش دے مسجد نبی دے وچ ہن بڑی جلدی پڑھ رہے ہیں نبی نے علی کو دیکھا نبی و علی ایک ہو گئے صحابہ چلے نبی کے قدموں پہ ہاتھ رکھ کے یک زبان بول کے کہا یا رسول اللہ جب علی جہاں تھے تو علی تھے جب آپ وہاں تھے تو نبی تھے جب علی جہاں تھے تو علی تھے جب آپ وہاں تھے تو نبی تھے جب دونوں کا نور مسجد نبی کے محراب میں برابر ہوا اب صحابہ کی آنکھیں چوندھلا گئی ہیں پتا نہیں چلتا محراب مسجد نبی میں نبی کون ہے علی کون نہیں میں وقت میں 35 منٹ ملے ان شاء اللہ پھر ناراض نہیں ہونا اپنا بان کے پڑھو میں خوش ہوں جی بسم اللہ اللہ کو عبادت قبول کرے ذکر علی رہے نا علی کیڑا سنا نہ آئے بھائی تو برامدے علی بولو سردی کوئی نہیں کیڑا سنا نہ آئے قبلہ استاد العلماء علامہ سید محمد یار نجفی آتے ہیں قل ان کنتم تحبون اللہ وہ ہے کہ آیت اگر تسا اللہ دی نعمت دا شمار کرنا چاہو تو شمار نہ ہو کر سکتے وہ پوچھتے اگر میرے کو کوئی بندہ پوچھے نا استاد العلماء میرے کوئی بندہ پوچھے کہ وہ سب تو بڑی نعمت کیڑی ہے فرمایا علی تے اولاد علی دی محبت دا پاکیزہ موتی دے لے جھوڑا اگر اللہ نور دی زندگی جتنی زندگی دے میری مثال ہے 900 سال 2500 سال نور جتنی زندگی ہوئے استاد العلماء فرمائے تے بندہ اس سے نعمت دے ہوتے جڑی نعمت ہے نا علی تے اولاد علی دی محبت دا باقی دا موتی اگر کوئی کم نہ کرے سر سجدے چ رکھ کے آکھے میرا مالک
تیری ذات کا احسان ہے میرے دل وچ علی وسدا ہے اس نعمت کا شکریہ ادا نہیں کر سکتا خوش قسمت ہے میرے دل وچ علی تے اولاد علی دی ولایت کا پاکیزہ موتی جان ہے یا علی جان ہے ہر جملے نہ علی کو ماننا ہے تو پھر علی کی ماننی پڑے گی اچھا ایک گل دسو جا میں پڑھن گیا انہاں کا خود کوئی بڑا پڑھ دیو جی فضائل بڑا پڑھ دیو مسائل بڑا پڑھ دیو یو ٹرن لے کے دیا ہوا وقت اپنی مولویاں دی گلاں والے پاسے گئے ہو مولویاں دی گلاں نہیں میں دسو زوار سے میں تواڈے کولو پڑھاں میں اپنی والی چوں میں دسو علی تانوں سنا ہو سر چاؤ نہ ہو سر چاؤ اے پریشان نہ بیٹھے جڑے بندے نارے مارے تے پے او پریشان نہ ہوئے گل سچ ہے بھائی علی تانوں سناواں تے علی دی کہیں ہور مسجد تے سناواں سبحان اللہ حق بھائی اسا پڑھدے ہیں مدارس منطق غالبا دی منطق دا سبجیکٹ میں قبلہ نصیر حیدر صاحب کو پڑھی آئی بڑیا دے میرے استاد محترم نے یہ بھی میں جسارت کر رہی ہوں جو لمبا ہو گیا گل سمجھ آندی بیٹھی اسا پڑھدے ہیں منطق توے نال منطق تے نال منطق انگلش وچ اس نو آندے لاجک تے تواڈی ساری زبان دے چاہدے نے اس نو بھائی گل عقل دی کار عقل دی گل ہن سمجھ آئی نہیں عقل دی گل زبان سب سمجھ آ گئی بھائی عقل دی گل اے منطق دے مطابق تے لاجک انگلش وچ اگر پسرائی کی سمجھ نہ آوے اگر علی تانوں سناواں تا علی دی وی تا تانوں سناواں گا حق کے بسم اللہ ماشاءاللہ جی حق کس بات ہن علی دی سنو جڑے بیٹھے ہو تیار ہاں علی دی سنو علی دی کیا ہے علی دا فرمان ہوئے بسم اللہ یا امام حسین دا ہوئے یا جعفر صادق دا ہوئے یا موسیٰ قاسم دا ہوئے یا بارہویں لالے ولایت دا ہوئے انہاں چودہ چوں بارہ چوں جس دا فرمان ہے او سارے دا سارا کلام معصوم ہے تے محمد دا فرمان ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیڑا مہینہ ہے جڑا چلتا پیا ہے نہ بول سو بول سو ہن تو سب پر سو میں چوں رہا سا میں بولا ہے سنا پر اپنے والے بولو باہر والے بولو کیڑا مہینہ ہے زوار سے کیڑا مہینہ ہے بات بولو کیڑا مہینہ ہے رجب آج ہے 28 کل ہے 29 اساں علی دے منن والے علی دا فرزند او دا نام ہے موسیٰ کاظم دیوی علی اپنے زمانے دا موسیٰ کاظم سبحان اللہ پنجی رجب کہندی شہادت آئی جی امام موسیٰ کاظم امام موسیٰ کاظم دا فرمان سنا وا ہن ایک چپ کر گئے ہونا بندہ کے تالا لگ گیا بندے ہی نہیں کوئی شاہ جی اے میری حسرت آئی او اپنے مولوی تے بیمار ہو گیا کرو مجلس پیغام دا نا ہے نا پیغام لے کے بعد رجب جنت وچ نہر دا نا ہے بسم اللہ رجب جنت وچ نہر دا نا ہے امام موسیٰ کاظم فرماندے صحابی جلدی نال آئے قدمت دے تلے فضل دے رسول فضل دے بتول نہر دا بہت ساری ہیں ایک کے ہو جائی نہر ایک ہو جائی نہر سن سو جملہ تیرے رب موسیٰ کاظم زمانے دے علی نے فرمایا سنو میں موسیٰ کاظم دے شیعہ اے جڑی رجب نہر ہے نا جنت وچ اس دے وچ مگسی پانی چلسی پانی والے کو تے نہر پوے تو انت سمجھ آونی چاہیے گل فرمایا موسیٰ کاظم نے رجب جنت وچ نہر دا نام ہے اس نہر دے وچ چلسی پانی تے پانی کیسا ہو سی فرمایا دودھ تو زیادہ سفید دودھ تو زیادہ سفید تے شہد تو زیادہ میٹھا چوپڑی دس میں چکر چوپڑا
ذاکر عالم باعث خطیب کو لو وہ جلدی نہ ترے موسیٰ کاظم دے قدمت دے اخلا کے انہا شیعہ آقا مولا کے ایدہ ساؤ ایدہ نہر دی خصوصیت دینا اے پانی لوگ تو زیادہ سفید شہد تو زیادہ مٹھا فرمایا فردن دے رسول دے بند بطول زمانے دا علی اے اگدہ کو شائی کر اے گرہ کھول راز تو پردہ ہٹا فردن دے رسول موسیٰ کاظم اے پانی پیسی رسول مسکرا کے فرمائے نین دو گلن ہن سر چاؤ دو گلن فرمایا اے پانی او پیسی جیندے دل وچ علی تے اولاد علی دی ولایت محبت مودت دا پاکیزہ موتی ہو سی تے دوسرا پانی او پیسی جیڑا رجب دے مہینے چ اک روزہ رکھ سی ماشاءاللہ ماشاءاللہ یار ہن میں اوچی کیتی نہیں نہیں گل اوچی ہے ناراض نہیں اے بھائی شکر ہے برام لے والا ہی نارا مارا نے اے غریب یا علی علیہ السلام ہاں ایک روزہ تے رکھ سی ہن جمعرات جمعہ تے ہفتہ تک گزر گئے ایک کال ایک روزہ ہے علی علی مہربانی کرو علی نو منیا نے تا علی دی چمنو اے کہ رجب دا پانی او رجب جڑی نہر ہے اس دا پانی موسی کاظم کرے سی خالق کائنات علی عظیم عبادت قبول فرمائے خالق کائنات میرے بزرگ دے لنگر نظر نیاز خرچ خراجات اپنی بارگاہ وچ قبول فرمائے میں خود پہ تو بات مسائل پڑھیا ہن میں بڑا لمبا ہو گیا تے بڑا کافی پڑھ چکا مقصد عبادت نال ہے پھر کسی ویلے حاضر ہو سا تب مسائل پڑھ سا میرے محترم نصیر حیدر صاحب کی بلا بہترین انداز وچ پڑھن والے ہیں تو سب کچھ سو نہیں تواڈے علاقے دی عادت ہے ای اٹھ پاؤندے ہو بندے زیادہ اے چونکہ بہترین انداز وچ پڑھن والے ہیں تے بڑے تحمل نال رہے کہ